تعالیٰ اودی مغفرت فرما دے گا۔ تائیں تے اسی عظمت اہل بیت نو بیان کر دیاں اور اہل بیت دی عظمت نو بیان کر دیاں اس یہی آنے کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو۔ تسی بھی آل بیت نال محبت کرنے والے بیٹھے ہو، ذرا سارے میرے نال رل کے پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانا لوگو، قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ یہ ترجمہ بھی یہی بنتا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت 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 آل نبی بھول نہ جانا لوگو۔ آج ذرا میں تین صحابہ دی بارگاہ دے اندر لے جاواں، صحابہ نے اہل بیت دے نال بڑی محبت کیتی ہے۔ آج ذرا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر چلیے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام دے بڑے بڑے پیارے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ مال غنیمت تقسیم فرما رہے نے۔ جنگجوؤں نو 500 درہم دیتے نے، جنگجو 500 درہم لے کے جا رہے نے۔ حضرت امام حسن دیواری آؤندی ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 1000 درہم دیتا، 1000 درہم حضرت امام حسن لے کے ٹر گئے نے۔ حضرت امام حسین دیواری آؤندی ہے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ 1000 درہم لیندے نے۔ حضرت عمر فاروق نے دوجے صحابہ نو دوجے جڑے جنگ لڑ رہے ہیں انہاں نو 511 درہم دیتے نے۔ لیکن حضرت امام حسنین کریمین دی واری آئی ہے، نبی کریم علیہ السلام دے نواسیاں دی واری آئی ہے، امام حسن دی واری آئی ہے، امام حسین دی واری آئی ہے۔ حضرت عمر فاروق نے 1000 درہم دیتا وے۔ سید العادلین امام العادلین آپ دی عدالت تو بعد عدالت کوئی نہیں۔ حضرت عمر فاروق کے سامنے آپ دا بیٹا حضرت عبداللہ بن عمر کھڑے ہو گئے نے، عرض کرتے نے یا امیر المؤمنین، اے امیر المؤمنین تسی عدالت دے بادشاہ ہو، امام العادلین ہو، اے انصاف نہیں تسا کیتا، اے ونڈ نہیں تسا کیتی، اے عدالت قائم نہیں کیتی۔ امام حسن حسین نو 1000 درہم دیتا، اے سانو 500 درہم دیتا۔ اسی تے ادھر دے جنگ جوواں جد امام حسنین کریمین دے بچے آن اجے چھوٹی چھوٹی انہاں دی عمر آئی، اسی ادھر دیاں جنگاں لڑن لگے ہاں، تسا انہاں نو 1000 دیتا، سانو 500 دیتا۔ اے عدل نہیں ہویا، اے انصاف نہیں ہویا۔ اگو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جواب سن کے سینہ ٹھر جاوے دا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور کون صحابی نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر میں محمد بعد کوئی نبی ہوندا عمر ہوندے۔ او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نبی کریم علیہ السلام نے حضرت عمر فاروق کے بارے میں ارشاد فرمایا میرا عمر ہوے اے جڑی گڑی محلے دے اندر چلا جاوے، چاہے شیطان جنہ دے اندر ہوے یا انسانہ دے اندر ہوے، حضرت عمر فاروق نو ویکھ کے نس جاندا وے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا عمر میرا ہوے جدے نال حق رہندا ہے، حق عمر نال رہندا ہے۔ نبی کریم علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر فاروق نے کی ارشاد فرمایا اے عبداللہ بن عمر، اے میرے پتر اگر تینوں بھی چاہیے 1000 درہم تے پھر ایک کام کرے، لا دینا تے نانے ورگا نانا لے کے آ، امام حسن دے نانے محمد ورگا نانا لے کے آ، انہاں دے باپ علی ورگا باپ لے کے آ، انہاں دی ماں فاطمہ ورگی فاطمہ لے کے آ، انہاں دے باپ علی ورگا باپ لے کے آ۔ اگر تو نہیں کر سکتا پھر مقابلہ کرنا چھڑ دے، کیونکہ انہاں دا مقام بڑھاوے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جڑے دنیا دے اندر بھی نبی دے نال نے اور دنیا دے اندر بھی
نبی دے نال رہے نے پھر مرنے تو بعد زدر زاری پردہ کیتا وے نبی دے نال لیٹے نے نبی دے نال سوئے ہوئے نے اور پھر جدر قیامت والے دن اٹھن دے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انا اول من تنشق عنہ القبر ثم ابو بکر ثم عمر فرمایا پہلو میری قبر کھلے دی پھر میرے یار صدیق دی قبر کھلے دی پھر فاروق دی قبر کھلے دی بندہ نبی کریم علیہ السلام دے نال جنت دے اندر ہوئی جا سکتا ہے جڑا صدیق نو بھی مندا وے عمر فاروق نو بھی مندا وے حسنین کریمین نو بھی مندا وے پتہ لگیا حضرت حسنین کریمین او دے نے جدے عمر فاروق نے عمر فاروق او دے نے جدے امام حسین نے دائت نبی کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا مات علی حب آل محمد مات مغفورا فرمایا جڑا میری اہل بیت نال محبت کرنے والا اس دنیا تو چلا جاوے گا اللہ او دی مغفرت فرما دے گا یا اہل بیت دا مقام دے ویکھ تے صحیح حضرت علی المرتضی حضرت بی بی فاطمہ الزہرا انہاں دا میں مختصر تعارف کراواں نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا من قلت مولاه فهذا علی مولاه فرمایا جدا میں محمد مولا او دے علی مولا نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا فاطمہ تو بدعۃ منی وقلبی وروحی نبی کریم علیہ السلام نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا وے فرمایا فاطمہ میری روح ہے میرا دل ہے نبی کریم علیہ السلام نے حضرت حسنین کریمین سے بارے ارشاد فرمایا ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ فرمایا حسن و حسین جنتی جوانہ دے سردار نے یار جی دی سلطنت ہو دیئے سرداری ہو دیئے سلطنت جنت حسنین کریمین دیا جڑا اونا تو مرنے دا پائی جنت وچ جاوے گا اس نے دیسیاں نے آکھے عظمت آل نبی ذرا محبت نہ پڑھو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں جو فرشتہ اجل سنی کا تعارف پوچھے تو میں گدائے در زہرا ہوں میں گدائے در زہرا ہوں جڑا حضرت بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دردہ گداوے وہ ذرا میرے نال رل کے پڑھو میں گدائے در زہرا ہوں میں گدائے در زہرا ہوں بتانا تیرا تے میرا جنازہ جدن اٹھے ادھر ساڈی اے پہچان نہیں ہونی چاہیے اے فلانے نامے دا فلانے کاری دا جنازہ جا رہا اے فلانے راجہ صاحب دا جنازہ جا رہا اے فلانے حافظ صاحب دا جنازہ جا رہا اے فلانے چودھری صاحب دا جنازہ جا رہا جدن ساڈا تیرا میرا جنازہ اٹھے لوگ ساڈے بارے وچ اے گواہیاں دین لوگ گدائے در زہرا ہے بتانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں المختصر گل یہ کہ اہل بیت دے نال محبت اور صحابہ دے نال محبت یہ ایمان والے دے واسطے بہت ضروری ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ حاضری قبول فرمائے، آمین۔